دے آخر تے پیرمی دے چاند سوگن پڑھ کے اجازت سمانگا تے سرکار کھڑی رومی کشمیر میاں محمد صاحب رحمت اللہ عارفے کھڑی لکھ دے رہے آپ فرمایا میاں محمد صاحب کہندے نے میری ایک ماڑے جے بندے نے غریب نہ گروپے نہ دوستی سی اور مٹی تے بوری پا کے پہندا ہوندا سی سمجھ کے ود گل میاں صاحب فرمایا میں نے اس بندے نہ بڑی پریت تے میاں صاحب فرمایا میرے بھراواں کے کسے جا کے چگلی لائی کہ ویکھو تسی اتنے بڑے چودھری ہو تواڈے کولے ایم ایل اے آوندے نے مہاراجے آوندے نے تواڈے ڈیریاں تے پریا مکدیاں نے تے او تواڈا بھرا میاں محمد بخش کیونکہ میاں محمد صاحب ولی لوگ سن فقیر لوگ سن انہاں دے دل دی آنکھ کم کر دی سی لیکن انہاں نوں انہاں چیزاں نال نہیں آئی غرض مہاراجیاں نال ایم ایل اے نال تو جس چول کھور جا کے چگلی لائی تے میاں صاحب دے بھرا انہاں آکھیا کہ گل اے کہ اسی اکھاں نال چل کے ویکھنے آ تو جس نال آئے کوئی دوست احباب لے کے ویکھیا میاں محمد صاحب آکھی اس غریب غربے ماڑے کولے جیڑا بوری مٹی تے بوری پا کے بیٹھا سی او دے کولے بیٹھیا تکیا تے میاں صاحب دے لالا جی کیا کہ میاں محمد بخش آگے میں نو بندے آتے سارا آج میں اکھانا ویکھیا ہے تے میاں صاحب اسے سخن لکھیا تے کیڑا یا فرماندے نے اپنے لالا جی نو شیر دے جواب دے دے بنی شریف والے ہو تے سرکار کھڑی لکھ دے نے بڑے ڈاڈے نے آفر مزے عزیزیہ ماڑے اے دنیا ڈاڈی تے کردے افل نہیں کری دے اور ٹر کے یار جدائیاں دے گے تے ناؤ جیو دے سرکار عارف کھڑی میں محمد صاحب رحمت اللہ فرمایا اللہ جی اس دنیا دے بڑے بڑے شداد فرعون ورگے نست و نبود ہو گئے میاں صاحب فرمایا اللہ جی بڑے بڑے یزید پلید بڑے بڑے شمر فرعون آئے نست و نبود ہو گئے خاک دے وچ خاک ہو گئے سرکار عارف کھڑی فرمایا اللہ جی اس مٹی دے ٹھیک دن ٹر جانا ہے تے سرکار کھڑی فرمایا بڑے بڑے سیدی مرشدی غلام ہے غلام یہ رسول میں جو ہو نہ عشق مصطفیٰ بڑے بڑے کسے دنال وفال کتی اس دنیا بیت باری جنا کوئی رہ گیا محبوب کسے دا لائے تیری کسے دی
سرداری ایتھے کسے دے پیر نہیں لگے اتھو ٹر گئے بارو باری بری آدمی ایتھے دل نہ لاوی نیند روے دا جاندی اے واری بڑے بڑے اساں ٹہندے سرانے اپنے اقدام دے لوکر ڈٹھے دے دانش واندی سیانے کام کچھ گرین گرین کر لے نیو لگنا ہے بازار مڑ کے قابل غور بل کیونکہ اے عام دے واسطہ رو نہیں خاصا واسطے کیونکہ عام بندے نو سمجھ کوئی نہیں خاص واسطے جنہوں پتہ ہے میں ایک دن مر جانا ہے میں اس جہاں چھٹ جانا ہے ٹر جانا ہے اے چبارے محل اے زمینہ اے ہر شاید دیئے تھے رہ جانی ہے لیکن بندے نہیں رہنا شاعر دی دید پہ لکھتا کاف کچھ خرید خرید کر لے نیو لگنا ہے بازار مڑ کے سو واری آکھی لکھ واری آکھی تیرا ہونا نہیں اتبار مڑ کے پھر آکھی ربا بھیج منوں اس دنیا تے ایک وار مڑ کے پر رہی مباش جدی پہلو رقم ماری کدو کرے داؤ اتبار مڑ کے تے قربان جواب عارف کھڑی دی شان تو سرکار کھڑی فرمان لے جتن جتن یار کوئی کھیڑ تے یار کھیڑ فقیران سرکار دا لئی سوال کوئی ہوئے عشق سینے آگ پڑک جالی مجنو جنگلہ وچ پیا مارے تار لالا دے بنگلے کھڑک جالی پر میں بچی اٹھی کہ سردار جیڑے آوے یار تے لاش بھی پھڑک جالی تے سرکار کھڑی بنوان میں لاش میری ہونی چاہیے کہ عارف کھڑی بھی گجر کلام پڑھنے والا بھی تھوڑا پرا نہ فن مکمل شاعری دا نہ میں کوئی منگتی ہوں وچ شمارا جے میں منگتا تے مدینہ شریف والے دی گلی دا جے گداگر یا علیہ السلام دی گلی دا جے میں منگتا تے حسین علیہ السلام دے بوے دا میں بد لکھیا نہ فن مکمل شاعری دا نہ میں کوئی منگتی ہوں وچ شمارا ذاتی داؤ گجرے کا یارو نہ سمجھ لے کوئی فنکارا تے میں سممور گجرات کرا میرا معارک دا تابعان دارا تے سائی سوال میں نو آنکھ دے لے میں تے مولا علی دا عبدارا
کیوں چڑھ دے جے کر دین علم ہوندا تا سر میرے کیوں چڑھ دے 18,000 جو عالم آہا کہ حسین دے مردے ذرا توجہ کرنی ہے جڑے اہل بیت دے عاشق تشریف فرماؤ 18,000 جو عالم آہا کہ حسین دے مردے جے من لیندے بیت رسولی تا پانی بند کیوں کر دے جے کچھ ملازہ سرکار دا رکھ دی تا تمبو خیمے کیوں سڑ دے پر میں قربان تنا تو پاؤں جو سر قربانی کر دے تے بس کر میاں آخری سفر میاں صاحب دا پڑھ کے جا چاہوں گا سرکار کھڑی لکھ دے تے بس کر میاں محمد ورشا بس کر میاں شہر صاحب تو جدی لوڑ تے بس کر میاں محمد ورشا ان موڑ لے قلم دا کوڑا پر دنیا تے اسیر کھڑی دے کتابی طرز دے لے سجڑا اور والے رب دے تے اے سلام او خیری تے نا دکھا دا اے زامن بڑیوں تے نا سکھا دا او سیری مرشد میرا دمڑی والا تے کرے قبول